رب کائنات اللہ اکبر اللہ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام فرماتے نے من کان آخر کلامہ لا الہ الا اللہ دخل الجنہ اللہ دے نبی فرماتے نے جس بندے نے مرن لگیاں پڑھ لیا لا الہ الا اللہ دخل الجنہ فرمایا رب دی جنت دا وارث بن جائے گا رب دی جنت دا مہمان بن جائے گا مسلمانوں پر ایڈا سوکھا نہیں پڑیا جانا مرن لگیا لا الہ الا اللہ بڑے بڑے مفتی اڑ جاندے نے بڑے بڑے محدث اڑ جاندے نے بڑے بڑے پیر اڑ جاندے نے بڑے بڑے مولوی اڑ جاندے نے اللہ اکبر اللہ مولانا یوسف راجوواڑی رحمت اللہ علیہ اپنی کتاب اندر ایک واقعہ نقل کر دینے فرما دینے ایک بندہ اللہ اکبر اللہ حدیث پڑھان والا بخاری پڑھان والا مسلم پڑھان والا قرآن دی تفسیر پڑھان والا اللہ اکبر اللہ ایڈا وڈا پیر ایڈا وڈا محدث ایڈا وڈا مولوی اللہ اکبر اللہ جدوں موت دا ویلا قریب آیا جدوں موت دا وقت قریب آیا اللہ دی قسم بستر مرگ تے لیٹیں گے لوکاں دے نال چنگیاں پھلیاں گلاں کر رہے ہیں لوکاں دے نال صحیح سلامت گلاں کر رہے ہیں پر لوکوں جدوں لوگ انہوں کلمہ پڑھان دینے جدوں کلمہ پڑھان دینے ہندی زبان کلمے دا نا سن کے روک جان دی گئے کلمہ نہیں پڑھیا جاندہ کلمہ نہیں پڑھیا جاندہ کلمہ پڑھن تو بغیر اس طرح دنیا تو چلا جاندہ ہے کچھ دن گزرے نے کچھ دنوں تو گزرن تو بعد ایک ہی لوگ ہندی بیگم دے کوڑائے نے آکے آندے نے نہیں پہنا ہے تیرا بندہ ایڈا وڈا مولوی سی ایڈا وڈا اللہ اکبر اللہ محدث بخاری پڑھان والا مسلم پڑھان والا پر جدوں مریا کلمہ نہیں پڑھیا گیا تو ہی دس کی مسئلہ بنے تے اس بندے دی بیگم نے آکھیا اس مولوی دی بیگم نے آکھیا اللہ اکبر اللہ اللہ دیو بندیوں کی پوچھ دے گو ہے تے بخاری پڑھان دا رہا ساری زندگی قرآن دی تعلیم دیندا رہا ساری زندگی حدیث دا علم لوکاں نوں پڑھاندا رہا پر ماں دا بڑا وڈا گستاخ سی ماں دی توہین کرن والا ماں نوں گالاں کڈن والا اوے لوکوں مریا تے اپنی آخرت برباد کر گیا اللہ فرماتے نے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اللہ فرماتے نے تواڈے رب نے فیصلہ کیتا ہے عبادت کلے اس اللہ دی کیتی جائے گی وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا فرمایا اپنے والدین نال نیکی کرنی ہے اپنے والدین نال چنگا سلوک کرنے اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما فرمایا لوگوں جدوں تواڈے والدین دوویں بڈھے ہو جان یا دوواں دے وچوں ایک اللہ دھیڑ منوں پہنچ جاوے اللہ اکبر اللہ اللہ اکبر اللہ جناب بزرگ بن جاوے بڈھا ہو جاوے فرمایا فلا تقل لہما اف اللہ فرماتے نے میں تینوں اف کہن دی اجازت نہیں دیندا اوے ماں نوں گالاں کڈن والے آ باپ نوں دھکے مارن والے گا اللہ فرماتے نے میں تینوں اف کہن دی اجازت نہیں دیندا میں تینوں اف کہن دی اجازت نہیں دیندا اللہ دی قسم ایسے گھرانے ویکھے نے جڑے اپنے والدین نوں گالاں کڈ کے باہر پجا دیندے نے اپنے گھروں کڈ دیندے نے مسلمانوں اپنی آخرت برباد نہ کرو اللہ نے ساریاں نمازاں بھی برباد کر دینیاں نے اللہ نے ساریاں زکاتاں برباد کر دینیاں نے اللہ فرماتے نے فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما اللہ